میرے محبوب دا حسن ویکھ کے سمجھ جائے جدو یار اتنا خوبصورت میرا رب کتنا خوبصورت ہو سی اج تسی تے میں عام جے حسن دے مگر پاگل آئے صدا نہ باغی بلبل بولے تے صدا نہ باغ بہارا صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ بہارا صدا نہ ماپے تے حسن جوانی تے صدا نہ صحبت یارا ٹرنا لے ٹور گئے رخ بدل گئے آؤ میرے محبوب کریم علیہ السلام دے غلاموں میری پچھلے موضوع دی گل مک گئی میں سمجھا چھڑیا ہے تیری مرضی دی گل ہے تو عمل کر لے تاویں تیری مرضی دی گل ہے عمل نہ کر تاویں تیری مرضی دی گل ہے لیکن میرا رب فرماندا ہے میرے حسن ورگا کسے دا حسن نہیں میرے جمال ورگا کسے دا جمال نہیں میری کریمی ورگی کسے دی کریمی نہیں میری رحیمی ورگی کسے دی رحیمی بھی نہیں لیکن اے میرے محبوب دے غلام ایک گل یاد رکھ لیں اگر وہ کریم بھی بڑا ہے رحیم بھی بڑا ہے او دا حسن و جمال بھی بڑا ہے اے بھی یاد رکھی او دی جلالت بھی بڑی ہے قہاریت بھی بڑی ہے اگر انہیں حساب مانگ لیا پھر تیرے میرے کو جواب کوئی نہیں ہونا انہیں نعمتاں بھی بڑیاں دتیاں نے ساڈی نا شکریاں بھی عروج تے نے انہیں حساب بھی نہیں منگیا اے زبان ویکھ لے بندہ بولے تے لوگ سن کے خوش ہوندے نے بندہ بولے تے پتہ لگ جاندا ہے عالم ہے بندہ بولے تے پتہ لگ جاندا ہے بڑی سونی گفتگو کردا ہے لیکن میری تیری نا شکری دا عالم ہے وے کہ تو تے میں اپنے رب نو ناراض کرن دے وچ کسرت نہیں چھوڑ دے اللہ دے محبوب دے غلاموں یاد رکھ لو میں تانوں عرض کرنا چاہنا اے جوانی بھی مک جاونی ہے بڑھاپا آ جاونا ہے اج حسن و جمال ہے چہرے تے جھریاں کوئی نہیں ایک ویلا او آونا ہے جدوں چہرے تے جھریاں آونیاں نے پتر کھڑا ہو کے عرض کرسی ابا جان ویکھو تے صحیح میں کتنا خوبصورت ہاں اس ویلے تو ایک ٹھنڈی آ بھر کے آکھسی او پتر اج تو بڑا خوبصورت ہے لیکن یاد رکھ جیڑا تیرا پیو ہے کدی اے دے تے بھی بڑی جوانی آئی اے بھی بڑا خوبصورت آئی اس واسطے میں آکھیا کہ صدا نہ باغی ہوئی بلبل بولے تے صدا نہ باغ بہارا او صدا نہ ماں پیو تے حسن جوانی او صدا نہ صحبت یاراں میرے کریم آقا علیہ السلام دے غلاموں میں کریم آقا علیہ السلام دی پہلی حدیث پاک پڑھن لگا میرے رب دے محبوب نے ارشاد فرمایا الوالد اوسط ابواب الجنہ میرے کریم رب دے محبوب نے ارشاد فرمایا اس محبوب نے جدی زبان اتنی مٹھی ہے صحابہ جدو سن دے نے دل چاہتا ہے سنی جاویے اس زبان دے بارے قرآن فرماندا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى کہ اس زبان دے وچوں جدو بھی جملے نکلے نے رب دے کلام تے رب دے حکم دے نکلے نے اس تو علاوہ کدی گل نہیں نکلی او دے وچوں جدو جملے نکلے میرے تیرے کریم آقا نے ارشاد فرمایا اے باپ جنوں اج تو تے میں کچھ بھی نہیں سمجھدے اسی سمجھنے ہیں بابا تو بڑھڑا ہو گیا ہے او بابا تیری ہن گل ہی کوئی نہیں بابا دور بدل گئے نے او بابا تو سمجھیندا نہیں میری گل نو بابا میرے یار بڑے ستھرے نے او بابا میرے کام بڑے انوکھے نے بابا تو بڑھا ہو گیا ہے ہن تو بیٹھ جا تو بس اپنے کام دھندے کردا رہو تسبیحاں کھڑکائی رکھ بس مسیتاں جا اے بابا تیری ہن ویلیو کوئی نہیں میرے کریم آقا علیہ السلام دے غلاموں میرے محبوب نے شان دا چڑھی فرمایا کہ اے باپ نو چھوٹا سمجھن والے ہو آؤ ذرا سنو اے باپ ہوے جڑا جنت دا درمیانی دروازہ ہے باپ کی یہ جنت دا درمیانی دروازہ ہے تے یاد رکھ لو میں کریم آقا دی ذات تے قربان نہ جاواں زمین تے قدم رنجا فرمایا باپ دی عزت کوئی نہیں باپ دی ویلیو کوئی نہیں میرے کریم آقا نے جدو زمین مبارک تے قدم رکھیا تے زمین والے نو دس چھڑیا کہ اے زمین والیو اے باپ بڑیا شانہ والا ہے اے ماں بڑے مقامہ والی ہے فرمایا لوگو جنت مرن تو بعد لبسی جدو لبی او بھی تیرے اعمال چنگے ہوئے تھے اسی لیکن یاد رکھ لیں فرمایا میں تینوں جنت تیرے گھر دے وچ دے کے جاندا پیا فرمایا تو ماں باپ نو گھٹ نہ سمجھ اچھا میں ایمانداری نال تسی دسو کہ جنت لبنی سوکھی ہے ذرا بولو جنت لبنا سوکھی ہے لیکن میرے کریم آقا دے ویکھو کتنی ساڈے اوتے مہربانی فرمایا تو دور نہ جا گھر دے وچ ایک مرلے تے تیری جنت پئی ہے انہاں دے نیڑے ہو جا تو جنت وچ ہے
اے میرے محبوب کریم علیہ السلام دے غلاموں، میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ جو بابا آیا انہیں آ کے عرض کی تھی، او بابا روندہ ہمدہ ہے، اکھاں دے وچ آنسو نے، او رو کے کی بیاندہ ہے، اے آقا کریم مدینے والے، اے لجپال مدینے والے، اے سونیاں زلفاں والے، اج میں تواڈے کول ایک عرضی لے کے آیا ہاں۔ میرے کریم لجپال نے پوچھا، اے بابا تو دس تے صحیح تو روندہ کیوں نہ ہے، تیری اکھاں دے وچ آنسو کیوں نے؟ او میرے محبوب کریم علیہ السلام دے غلاموں، اے گل کوئی عام نہیں، یاد رکھ لیا جے، اج اگر باپ رو پیا، اج اگر باپ دی اکھاں چوں آنسو آ گئے میری تے تیری وجہ دے نال، یاد رکھ لیں پھر رب نو مناونا بڑا اوکھا ہو جاسی، رب کوئی نہیں مننا۔ وجہ کی ہے؟ او بابا جدو سونے مدینے والے دی بارگاہ دے وچ حاضر ہویا ہے، او دی اکھاں دے وچوں آنسو نے، انہیں آ کے مدینے والے دی بارگاہ دے وچ مدینے دی دھرتی تے بیٹھ کے عرض کیتی، سونیا میرا کو پتر ہے، او دے واسطے میں جوانی بھی گال چڈی ہے، میری ہڈیاں بھی جواب دے گئی ہیں، اے دیکھو میرا حسن بھی چلا گیا ہے، میرا جمال بھی ختم ہو گیا ہے، چہرے تے بھی جھریاں آ گئی ہیں، وال بھی سفید ہو گئے ہیں، میں بڈھڑا ہو گیا، لیکن میرا پتر آج میرے اتنے ایک الزام لاندا پیا ہے۔ او الزام کیے جی میں آج تو تے میں آنا ہے، او بابا یہ میں کمایا ہے، بابا یہ میرا ہے، تو پیچھے ہو جا، تیری ہر شے ہو گئی ہے۔ اس پتر نے بھی آج تو 1500 سال پہلے بہ کے مدینے والے دی بارگاہ دے وچ جڑا بابا حاضر ہویا انہوں بھی یہی آکھیا سی، بابا اے میں کمایا ہے، اے میری کمائی ہے، اے دے وچ ہاتھ نہ لا، اے دے وچ تیرا حصہ کوئی نہیں۔ میرے کریم آقا علیہ السلام دے غلام اس بابے نے جڑی رو کے عرض کی تھی، سونے مدینے والیا میں جدو جوان سا ہوئی دے ہر کم کردہ سا، تے میں جوانی رول کے اے دے مرنے مردہ سا، آج جدو میں کچھ اید تو منگنا وا، اے میں نو دکے مار کے دور کر دے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، انہیں آکھیا سونیا میرے پتر نے تانا ماریا ہے، انہیں آکھیا بابا تیرا حصہ کوئی نہیں، تو میری دولت وچوں کچھ نہ لیا کر۔ میرے کریم آقا علیہ السلام دے غلام مدینے دے تاجدار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے نوجوان ذرا تو توجہ دے نال سن لے، اگے تیری مرضی ہے، تیرے پلے گل پوے یا نہ پوے، لیکن میرے کریم لجپال نے ارشاد فرمایا، اے نوجوان انتا و مالکا، تو تے تیرا مال ادو میں تیرے پیو دیو، یعنی ادو میں چیزاں تیرے باپ دیاں نے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلام اگے چلیے، میرے کریم آقا علیہ السلام دی ایک حدیث پاک میں بڑی، الوالد اوسط ابواب الجنہ، میں مدینے والے دے فرمان تے قربان جاواں، میرے مدینے والے نے ارشاد فرمایا باپ تیرے جنت دا درمیانی دروازہ ہے، فرمایا الجنت تحت اقدام الامہات، فرمایا میرے کریم آقا علیہ السلام نے اے باپ جنت دا دروازہ ہے، تے ماں تیرے پیر جنت تیرے ماں دے پیراں دے تھلے وے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، آج لوگ بڑے پیسے بھر کے مکے بھی جاندے نے، مدینے بھی جاندے نے، صفا مروہ تے بھی دوڑ دے نے، عرفات وچ بھی جاندے نے، مینا دے وچ بھی جاندے نے، مزدلفہ دے وچ بھی جاندے نے، قربانیاں بھی کردے نے، 14-15 لاکھ بھر کے، پھر بھی اس گل دا یقین نہیں ہوندا کہ اللہ تبارک و تعالیٰ قبول فرمائے گا۔ لیکن میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، آؤ سنو، میرے کریم آقا نے ارشاد فرمایا، او جدے گھر ماں ہوئے، جدے گھر باپ ہوئے، او سویرے اٹھ کے محبت نال انہاں دے چہرے نو تک لوے، رب حج دا ثواب عطا فرما، رب حج دا ثواب عطا فرما دیندا ہے۔ میری کریم آقا علیہ السلام دے غلاموں، آؤ میں دوجی حدیث پاک باپ دی شان دی سناواں۔ میرے کریم لجپال مدینے دے تاجدار نے ارشاد فرمایا، رضا اللہ فی رضا الوالد، سخط اللہ فی سخط الوالد، فرمایا کہ ہاں او نوجوان باپ نو ناراض نہ کریں، اگر اے ناراض ہو گیا رب ناراض ہو سی، جے اے راضی ہو گیا اللہ بھی راضی ہو جا سی۔ فرمایا اگر اے ناراض رہا پھر تیرے واسطے جہنم میں جنت دی خوشبو بھی نہیں لبنی۔ فرمایا جے اے راضی رہا رب فرشتیاں نو آکھنا یو پیچھے ہٹ جاؤ، انہیں مما تے بابے نو راضی کیتا، جنت میں تیار یہ دے واسطے کیتی ہے۔ میرے محبوب کریم علیہ السلام دے غلام، قرآن مجید فرقان حمید دے وچوں میں آیت کریمہ سورہ لقمان دی کچھ حصہ پڑھیا، رب نے ارشاد فرمایا انشکر لی
ولی والدیک، اے بندے تم میرا بھی شکر ادا کر، اپنے ماں باپ دا بھی شکر ادا کر۔ آؤ میں آخری گلاں سنا جاواں، رب دا شکر کیے، نماز پڑھ، صدقات کر، خیرات کر، او دی نا فرمانی نہ کر، اذان ہو جاوے او دی بارگاہ وچ جھکن واسطے تیار ہو جا، قرآن تیرے سامنے آ جاوے او دی تلاوت کر، تیرے سامنے زکات دا ویلا آ جاوے زکات ادا کر۔ رب نے تینوں دولت دیتی ہے، پیسہ خرچ کر کے مدینے مکے چلا جا، حج عمرہ کر کے آ جا، لیکن میرے محبوب دے غلام، ماں تے باپ تے شکر گزار کیویں بننا ہے؟ انہاں دا شکر گزار بننا ہے کہ جدو ماں بیمار ہوئے انہوں دھکے نہ مار، بلکہ او دے قدمہ دے نال لگ جا، ان دے قدمانو صاف کر۔ حضرت امام عبدالرزاق رحمت اللہ تعالیٰ علیہ بڑے ایک وقت دے امام گزرے نے، آپ فرماندے نے کہ ایک رات آپ دے ایک مقتدی نے خواب ہوئے کیا، روایات دے وچ ہوندا ہے آپ دے ایک مقتدی نے خواب ہوئے کیا، او کی ویندا میں مختصر گل کراں، انہیں ویکھیا امام صاحب دے داڑھی دے وچ ہیرے موتی جواہرات لگے نے، او خواب جدو ویکھیا اٹھ کھلوتا، انہوں چین آیا، دعا منگن لگا، یا رب العالمین جلدی نال فجر ہوئے، میں ذرا امام صاحب تو جا کے پوچھاں امام صاحب ماجرا کیے۔ میرے محبوب کریم علیہ السلام دے غلاموں، جدو او امام دا مقتدی امام دے کول پہنچیا ہے، انہیں جا کے عرض کیتی، اے امام اے فرماؤ تواڈی داڑھی دے وچ ہیرے جواہرات کی دعائیں نے؟ آپ نے جواب دیتا، او گل ٹھپیا رہن دے، بند رہن دے گا، کیا نا نا ہن تے چپ نہیں رہنا، اگر چپ رہنا ہوندا میرا رب مینوں خواب دے وچ نہ وکھاویا۔ فرمایا اچھا پھر دسو ہن وجہ کی ہے؟ امام صاحب دستے نے ایک رات میری اماں کم کر کر کے تھکی پئی آئی، سو گئی، او دے پیراں تے مٹی لگی ہوئی آئی، میں سمجھیا کہ اگر میں پانی نال دھواں ماں جاگ جاسی، او دی نیندر خراب ہو جاسی۔ میرے کریم آقا علیہ السلام دے غلام اماں جان دے قدمانوں او امام صاحب فرماندے نے میں کپڑے نال بھی صاف نہیں کیتا، پانی نال بھی صاف نہیں کیتا، بلکہ میں داڑھی دے نال اماں دے پیراں نو صاف کیتا ہے، میرے رب نے میری داڑھی تے ہیرے موتی جواہرات لا چھڑے نے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، ماں تے باپ اس سہارا نے جدو سہارا ٹور جاوے نا، باپ اس چھت کی مان دے دے جڑی ہر تپش ہر ٹھنڈ نو برداشت کر کے اولاد تے کوئی گرم سایہ یا ٹھنڈ نہیں لگن دیندا۔ اس واسطے ساڑے حال ہی دے اندر جنہاں دے ختم دے وچ اج اس موجود ہیں، ساڑے بڑے پیارے نمازی ہیں، اللہ کریم انہاں نو غریق رحمت کرے، انہاں دی قبر تے بے حساب رحمت دا نزول فرمائے۔ تسی سارے مل کے میری اس دعا تے انہوں بھی دعا منگڑی ہیں، لیکن میں دلوں دعا کر رہا ہوں کہ اللہ کریم ساڑے بزرگ ماسٹر محمد بشیر ساکی صاحب نو جنت دے وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ بڑے پیارے تہجد گزارن، قرآن دی تلاوت کر دیاں، ہر سال جتوں تک میں سنے ہیں ہر سال کوشش کر دیاں بھئی اعتکاف وچ بھی بواں، لیکن جدو علالت ہوئی پھر رب نے زندگی دا ساتھ نہ دیتا، دنیا تو چلے گئے، ایک دن تو تے میں بھی ٹور جاؤنا ہے، اے ویلے ٹور جاؤنے نے، لیکن چنگا ویلا اوے میرے محبوب دے غلاموں کہ اسی رب نو راضی کر لیجئے۔ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ دعا ہے، میں جو ٹوٹے پھٹے کلمات پڑھے اللہ پاک انہاں نو اپنی پاک بار دے قبول فرما کے ساڑے اس بزرگ نمازی وہ واسطے باعث نجات، باعث برکت اور باعث بلندی درجات بنائے۔ اللہ کریم اسا سارے دی بخشش تے مغفرت فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔